محبت بھری صلوات نصیب ہوئے خدا چماوے شہید کرب و بلا دا روزہ گلہ ہوئی ہیں جڑی ہیں تسی روز سن دے ہو آدھے مگر عقیدت دے نال چم دے حسین غازی بھیرا دا روزہ آدھے جگر محبان دے ٹھار دیں دے نجف علی مرتضی دا روزہ میں تئیں میں آدھا رانا جے جیندے جنت کو دیکھنا ہے تا دیکھ مولا رضا دا روزہ سبحان اللہ اللہ زندگی دراز فرمائے امام رضا علیہ السلام فرمایا میرے حرم وچ آ جائیں اوہی جنت ہے جڑے لوگ میری ذریعہ دا طواف کر دے پہ ہو میں اوہی لوگ جنتی ہیں بندے تو بڑی سمجھدار بیٹھے ہو لو جی جو کچھ جی مسائب بھی پڑھ سکتے جی زیادہ پڑھ سکتے توجہ ہے جی لو بالکل نواں قصیدہ جو کچھ میں بادشاہ دی نگری اچ بادشاہ دی بادشاہی ویک کے آیا اگر طبیعت ہوئے تھوڑی چونکہ میرا تعلق میرا واسطہ شیخ پورے نال ہے تے میرے کو ہر بندے والا میٹیریل ہی نہیں ساڑھا ایک مزاج ہی اپنا ہے میرا دل ہے بھی میں اس اپنے انداز اپنے رنگ نال قصیدہ سناوا تھا جو کچھ میں ویک کے آیا بادشاہ دی نگری چ او تھم دسنا جی ہاں خراسانی فضاؤں میں ہر کے منظر جدا دیکھا صدقے بھائی انہا حتن سلام ہے جی ایک ایک لفظ نو ذہن نے جگہ دینی ہے تے پھر زندگی بھر دا تحفہ وصول کرنا ہے ذہن بلند کرنا میں گل کھڑی پیادا خراسانی فضاؤں میں ہر کے منظر جدا دیکھا خراسانی فضاؤں میں ہر کے منظر جدا دیکھا خراسانی فضاؤں میں ہر کے منظر جدا دیکھا خراسانی جنگ نبی میں ازدار بیٹھے ہو خراسانی فضاؤں میں ہر ایک منظر جدا دیکھا بندے پوچھ سکتے ہو بھی تازہ زواری کر کے آئے تو یاد ہے ہر ایک منظر جدا دیکھا ویکھیا کی اس حد دست توجہ دیکھا خراسانی فضاؤں میں ہر ایک منظر جدا دیکھا کہیں پر مصطفیٰ دیکھا کہیں پر مرتضی دیکھا بولو جنہوں زبان مشہد والی عطا فرمائیے ہاتھ بلند کرو حیدری صدقے جاواں انہاں ہاتھاں دی خیر ہوئے اے ہاتھ مشہد والی دی ذری نال ماسوڑ پتران دے وقت نصیب ہون بابا جی ہاتھ بلند کرو حیدری خراسانی فضاؤں میں ہر ایک منظر جدا دیکھا کہیں پر مصطفیٰ دیکھا کہیں پر مرتضی دیکھا بہت مہربانی کہیں پر مصطفیٰ دیکھا کہیں پر مرتضی دیکھا او بولے جندہ بولن علی دے بابے نو چنگا لگے مشہد پا کے جڑے گئے ہو تے جڑے نہیں گئے اللہ تھونو لے جائے اتھے جا کے جڑا منظر بن دے جو کچھ میں ویکھ آیا ہوں تھونو دسنا چاہنا تے گل کھڑی پیادا اسی عصمت کی پاکیزہ صدف کی یاد آتی ہے داد ہوندی ہوئے جڑی اوکھی گلتے ہوئے سوکھی گلتے پھر جانگا لے ہو ہر کوئی بول دے ذہن بلند کرنا بھائی ذہن بلند کرنا میں گل کھڑی پیادا اسی عصمت کی پاکیزہ صدف کی یاد آتی ہے تیرے مشہد میں آتے ہی تیرے مشہد میں آتے ہی نجف
کی یاد آتی ہے. بولو جنہوں نے ادب دے لفظوں دی پہچان ہے. کیا بات ہے بابا جی, صدقے جاؤ صدقے جاؤ. کیا کہنے بھائی, ہر بندہ بولے حیدری. صدقے بھائی, کہیں پر مصطفیٰ دیکھا, کہیں پر مرتضیٰ دیکھا. جس بندے نے ادب دی ذاکری دا پتہ ہے وہ بندہ اس سطر دی میں نے قیمت دے سی. میں گل کھڑی پیادا اسی عصمت کی پاکیزہ صدف کی یاد آتی ہے. تیرے مشہد میں آتے ہی, تیرے مشہد میں آتے ہی اللہ واسطے سنو کی یاد آتی ہے. یہاں آ کے یہی سوچیں علی دیکھا رضا دیکھا. ہوئے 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 کروڑ وری سلام ہے جی انہاں ہتھن, کروڑ وری سلام ہے انہاں ہتھن. بھائی کیا بات ہے تھوڑے سنن دی, بسم اللہ کرا. جڑے نہیں بولے میں ناراض ہی کوئی نہیں. علی دیکھا, رضا دیکھا, کہیں پر مصطفیٰ دیکھا, کہیں پر مرتضیٰ دیکھا. بندے دی جرت نہیں ٹکر بھی نہ 14 دا کھاوے. تو پھر انہاں دی فضیلت سن کے بندہ چپ کر کے زمین مل باوے تے بولے نہیں. کہیں پر مصطفیٰ دیکھا, کہیں پر مرتضیٰ دیکھا. قرآن دی قسم ہے, نہ خوش آمدی ذاکری کردہ تے نہ اس دی ضرورت ہے, نہ کو کمی چھڑی ہے مدینے والے سردارہ. لیکن جڑی گل میں کرن لگا, انتہائی توجہ دا طالبہ, ذہن بلند کرے, زندگی بھر دا تحفہ وصول کرو. مشہد جڑا نظارہ, جڑا منظر میں ویکھ کے آیا پیش کرنا چاہنا, اللہ کرے میں گل سمجھا لواں تے گل کڑی پیادا. جسے کعبہ بلاتے ہیں, جو دو عالم کا قبلہ ہے. کہ سنیے میری گل میں کی پڑھے ہے, کی سنے ہیں بندے نے. صدقے جاواں ہاتھ بلند حیدری. صدقے بھائی اللہ تھوڑے عقیدے سلامت رکھے. میں گل کھڑی پیادا. جسے کعبہ بلاتے ہیں, جو دو عالم کا قبلہ ہے, تو اس قبلے کا بھی قبلہ, تو اس قبلے کا بھی قبلہ. سخی تیرا ہی روزہ ہے, تیرے روزے کی جالی چومتے ہم نے خدا دیکھا. اوئے ہوئے ہوئے ہوئے. صدقے بھائی, صدقے جاواں انہاں ہتھاں دی خیر ہوئے. چاچا جی پتراں دے وقت نصیب ہونے. صدقے بھائی ہر بندہ بولے جس علی امام حیدری. سبحان سبحان سبحان. سارے بولو یار. اللہ تھانوں آباد رکھے, اللہ تھوڑے گلشن چ بہار رکھے. اور جی طبیعت ہوئے تو میں ایک شعر اور بھی پڑھا پنجابی دا. ایک صلوات بادشاہ امام رضا دی عظمت باواز بلند پڑھو سارے صاحبان. تو جانگلے ایک سطر میں تھوڑے مزاج دی پڑھ دا. طبیعت ہے چاچا جی. آؤ سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے. اے او بو ہے جتھوں نے دکھیاں دے دکھ ٹل دے. صدقے بھائی ہن کی مجبوری ہے جڑا ہاتھ نال تے نہیں اٹھیا. ہاتھ بلاندا حیدری. سارے بولو مل کے بولو دم دم سخی سردار کلندر. صدقے جاواں جھولیاں پھیلا کے کئی شے منگ لویں. مشہد والی تو گل کھڑی پیادا. سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے. اے ابو ہے جتوں نے دکھیاں دے دکھ ٹل دے. سارے مولائی مولا رضا دے بوہے تے چلیے. اے ابو ہے جتوں نے دکھیاں دے دکھ ٹل دے. سارے مولائی مولا رضا دے بوہے
वालिए दे लाख ते बोलना है दुखियां दे दुख टल दे जंग वाले क्या बात है थोड़े सुनन दी लाउड स्पीकर है बंदियां नू ऐलान करके गुजारिश करके आख रहे इन्हां दे मुकाबले छोड़ दियो बैठे तुर गए हो ओ भाईया तू हो रे ए हो रे तेरी नौ हो रही नांदी नौ हो तेरा जमना हो रही नांदा आमन हो बैठे तुर गए हो ज़हन बुलंद करना मुकाबला जुड़दा नहीं खाक ते नूर दा कोई मुकाबला नहीं ज़हन बुलंद करना दिल गवाही देवे ते बिस्तर ते दुआ निकले ते फिर झंग आउण दा लुत्फे वगरना मैं आया ही नहीं तू जान 8वां लाल विलायत दा जाने मैं ऐलान करके जा रहे इन्हां दे मुकाबले छोड़ दे ते जिद ऐसी शय जिंदा इलाज कोई नहीं जे तू जिद ते जुड़ गया आ अली इमरान दी गल सुन ले फिर फैसला करी मैं गल करी पिया दा सुन मैं थो तेनू मैं सुनावा मेरे मौला रज़ा दी तौकीर सुन मैं थो तेनू मैं सुनावा अल्लाह वास्ते सर तौकीर मेरे मौला दी शान तबईए ओदी जुत्ती भी बातों की रे थक गए झंग वाले थक गए हाथ बुलंद करो हैदरी इस तो सौखी गल मेरी ज़ाकरी कोई नहीं जेड़ी मैं करके जा रहा पिया दा सुन मैं थो तेनू मैं सुनावा मेरे मौला रज़ा दी तौकीर मेरे मौला दी शान तबईए ओदी जुत्ती भी बातों की रे दरियावां दे रुख समोड़े उस जुत्ती च ए तसीरे चलिया फिरावा जिन्हां नू अब तू वधाई फिरना है ओ ता मेरे मौला दी जुत्ती नाल नहीं रल दे शाबाश भाई मातमिया ते शाबाश सदके जावा इन्हां हत्थां दी खैर होए हाथ बुलंद करके फलक शिगाफ नारा हैदरी सुभान अल्लाह राजी होने जी बिस्मिल्लाह करा मशद वाली थोड़ियां झोलियां भर के थोन तोरे बस शरीफ हंत लुटे गए लंबा सफर है जाइया अली दी राजी होने बिस्मिल्लाह करा मैं आखे शरीफ हन परदादार मेरी मावा बहना दियाँ शाला थोड़े पेके मान सलामत रहे शाला बिरावां दियां खुशियां वेखो जंगे बड़े गयूर लोग हो एक लफ्ज़ में तेरे मिजाज दा पढ़दा जंग दे गैरतमंदा मुसलमाना अली दियां धियां दे उन्हां हत्थां च रस्सियां पवाइयां हाय करना भी इबादत है बिस्मिल्लाह करा जिंदगी हुई मैं आख्या मुसलमाना अली दियां धियां दे उन्हां हत्थां च रस्सियां पवाइयां जिन्हां सारी जिंदगी सिर्फ कुरान चाया वाह भाई वाह माँ हुसैन दी राजी हुई जी करा हाथ ना जोड़ो ना करा जिन्हां हत्थां सारी जिंदगी बिस्मिल्लाह करा सिर्फ कुरान चाया ज़रूरी नहीं मैं सख्त पढ़ा तो तू सुन के रोवे मुक गई मजलिस अगले दिन हाफिजाबाद इस लफ्ज़ से जड़ा पढ़न लगा मैं सियालकोट पे पढ़ता है आगा सैयद मज़हर अली शिराजी हाथी विंड वाले शरीफ सैयद है वो मेरे बाद पढ़न वाले आन उन्हों की ढाह निकल गई उन्हें आख्या अली इमरान इंज नहीं गल की वजाहत कर दे मुसलमाना अली दियां धियां दे उन्हां हत्थां च रस्सियां पवाइयां जिन्ना हत्था सारी जिंदगी या अल्लाह दा कुरान चाया हा या वफा दा कुरान चाया भला हो जाइया अली दी राजी होनी मैं बिस्मिल्लाह करा और ए वैन है ए लफ्ज़ है जेड़ा बंदे बर्दाश्त नहीं कर सकते
لفظ حسین اچ بہت بڑا مصائب ہے. کیڑے میں لفظ تین سناواں تے تو سن کے روویں. علی دی عالمہ بیٹی، علی دی علی بیٹی قرآن پڑھ دی ہے نا. میرے واسطے چو ہوئے تے اس تو اگے میں پڑھائی نا، اس سے تے ماتم برپا ہو جاوے. رب حسین دی قسم ہے، علی دی دھی قرآن پڑھ دی ہے، قرآن دے ورق فضا بدلیں دی ہے. کہ سنیے میری گل کیڑا مسئلہ سن جی کرا. دھیاں علی دیاں راضی ہونے بھائی، ماں حسین دی راضی ہوئی. میں لکھ دفعہ آکھا نہ کرا، بسم اللہ کرا. جائیاں علی دیاں راضی ہونے، قرآن دے ورق فضا بدلیں دی ہے. بابی انہاں وچوں بول کے آکھے بھی دو لفظ زیادہ پڑھے مصاحب دے، مر ونجنے زندگی دا پتہ نہیں. 2011 چ میں شام گیا، ہن بھی مالک حالات بہتر فرماوے تے لوگ پرسے واسطے جاویں. اللہ تھانوں زواری نصیب فرماوے. بلکہ میں دعا کردا ہوں کریم اللہ حسین دے کسے عزادار نوں اتنی دیر تک موت نہ دینی جب تک کہ لوگ ماما بہنا دھیاں بچہ نہ نال لا کے او جھان ونج وکھن جتھے علی دی دھی بہ کے ٹردی رہی. بھلا میں رومن آوے تو غریب بن کے رلے کو جی نہ کرا، ہاتھ نہ جوڑو. 2011 چ جھانگلوں میں شام گیا، آئیو گولی شام. 40 یا 42 افراد دا سارا جوانوں قافلہ ہی، بزرگ بچے بیبیاں قافلے دے نال. یہ میں ذاکری دیاں گلاں نہیں ہوندیاں، یہ درد بڑھویں دن. جڑے بندے ویکھ کے آئے ہو میری گواہی دے وے. جس لئے بازار شام وچ اسی قدم رکھے نا تے پورا بازار سارے قافلے عبور کیتا. سارا بازار اسی گزر آئے. آخر تے آ کے میں ڈٹھا سارا قافلہ سالار ایک ایک حج 100 میل. بندہ کیڑا جیڑا غربت تے ہائے نہ کرے. میں ہاتھ جوڑ کے اپیل کی تھی قبلہ میں پہلی دفعہ شام آیا، میں نے دسو تسی پورے بازار چ نہیں رنے، اس مقام تے تھوڑی ہنج نہیں پہ رک دی. وجہ کیا ہے؟ میرے گلے چ بائیں پا کے قافلہ سالار دے حسین دا ذاکرے آتن. میں دسا جس بازار چو ساڈا قافلہ کل 12 منٹ چ لنگ گئے، اس سے بازار چ زینب دے 45 گھنٹے لگے. رومن آوے تے غریب بن کے جی جوانی راج مانے. رومن آوے تے غریب بن کے اور ہل کے پنی شام علی ملکتوں جائیاں علی دیا راز. اس سے بازار چ زینب دے 45 گھنٹے. جس لئے باب ساتھ تے پہنچے نا اسی قافلے دے نال سید عامر عباس ربانی صاحب، مولانا الطاف حسین صاحب ملسی اکٹھے آن. میں انہاں چو چھوٹا می باب ساتھ تے رکیاں تے اے بہو رنن. کیڑا شیعہ جڑا ہائے نہ کرے. میں کیا قبلہ اتھے ہویا کیا ہے؟ آدمی تھے ایک وین پڑھ تو ساڑھ تو چھوٹا ہے. میں کہ قبلہ وضاحت کرو اتھے ہویا کیا ہے؟ منہ تے پٹ کے حسین دے ذاکر آدن علی عمران اے او چوک ہے جتے زینب 15 آزار نہ سنے. واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ. کربلا دا منظر جائیں علی دیاں راضی ہونے. جوان جوانی راج مانو. میں بسم اللہ کرا نو کرا. یہ چوک ہے جتے علی دی دھی 15 آزار نہ سنیاں. میں پھر بھی بہت جلدی پہ کردہ تین 2 وین سنا ماں جہاں تے بہن بھرا دی مہر لگی ہوئی ہے. جھنگ دے غیرت منداؤں پہاڑ دے وزن دا اشارہ مصائب دا. بازار شام علی دی اس استا والی دی قدم رکھیا جہاں دے بابے نو نہ یہ پتہ میری دی دا قد کتنا. مار ونجنے کو زندگی دے پتہ ہے رننے کرو غریبہ دے غم میں. عزاداری بڑے اوکھے مرحلے چو گزر دی پئی ہے. اللہ شیعہ نے جہان دی خیر فرماوے. حالت کیڑی ہے جتنے سید بیٹھے ہو تھوڑی نکرانی دے پترہ دل دکھے میں نے معاف کرے. جہنگالے ہو حالت کیڑی ہے بازار دی. شرابی شراب پہ پی دیں، تبل پہ وج دیں.
رقاصہ عورتاں رقص پہ کر دیا ممبر دی قسم ہے بازار وچ مرداں دی بھیڑ ہے مکاناں دی چھتاں تے عورتاں دا رش ہے رونا آوے تے غریب بن کے بھائی بڑے حوصلے نال مارو مارو دی آوازیں بازار وچ پتھراں دی برسات شروع ہوئی ایک کمینی عورت بابا جی علی دی آلیہ دین پتھر مارے سید معاف کرے بھائی معافی مانگ کے لفظ پہ پڑھدا اس کمینی عورت علی دی آلیہ دین او پردہ دار میری ماما بہن دیاں اس کمینی عورت پتھر مارے دوجیاں عورتاں نو آدھی بدلے لے لو باغی دیاں بہن آئے کار ماتم جو مکانی تے ازادار بڑھ کے آئے صدقے جاواں بدلے لے لو علی دیاں دھیاں آ گئی ہیں پتھران دی بارش شروع ہوئی جنگ والے زمین دا رنگ سرخ ہوئے اس لئے ویر دی سارا علی سانگ والے پاس سے لے کے آن دی ماں پہ دی حسین ہون قرآن پڑھ تھک نہیں نہ اللہ واسطے بس بھی جوانوں ایک مکان دی چھت ایک مومن عورت ہے جندہ نا ہے جوانوں صفیہ رو سن دے راندے ہو کیڑا ایسا کو نمہ پڑھنا ہے اس دی چھوٹی دھیے جڑی ماں دے دامل چھات پایا تے ہولے جو بول کے آدھی اماں جی میری لائق بیٹی آدھی اماں اجازت دینا میں بھی کہہ دیا دا تماشا ویک اولاد اللہ بندہ ہے ضرور کرے اماں میں بھی کہہ دیا نو پتھر مارا امتحان دی خاطر صفیہ دھین ویک کیا دی بیٹا کہہ کو پتھر مرے سے بندہ ہی بڑا حوصلے والے جڑا دھی دا پیو ہوئے تے ایڈی غربت ہائے نہ کرے کہہ کو پتھر مرے سے بازار والے پاس سے اشارہ کر کے دی اماں او جڑی میرے سن دی کہہ دے نا صدقے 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 جنہ جھولیاں پتر نہیں بندے پتر مانگ لوے یہاں علی دی راضی ہونے میں بسم اللہ کرا اماں او جڑی میرے سن دی کہہ دے نا جی ناؤ کرا لکھ دفعہ کھا ناؤ کرا ہاتھ نہ جوڑو اماں جاندے کنے چ خون اماں جاندے میلا لباس اماں جاندے چھوڑا منالا کوئی نہیں اس نو پتھر مرے سا میرے دیکھی اللہ واسطے اس نو پتھر مرے سا ہون چاچا دھی نو جھنک دے کے صفیہ دی نہ میرا بیٹا نہ سا تماشا ویکھنا ہے نہ سا پتھر مارنا ہے بھائی قدیمی ازادار بیٹھے ہو تھوڑی ہائے ضرور نکلے جنہ بزرگ ذاکرانو سنے آدھی اماں وجہ کیا ہے دھی دا متھا چم کے صفیہ دی بیٹا تو نہیں جان دی مدینے جس بی بی تو میں قرآن پڑھتی رہی ہوں واہ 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 اللہ تیرا پرسہ قبول فرماوے جوانی مانو اس بی بی میں نے ٹر دے ویلے منع کی تھی صفیہ یاد رکھیں وس لگ دیا قیدیاں دا تماشا نہ ویکھے قیدیاں نو پتھر نہ مارے صفیہ ہر قیدی جرمدار نہیں ہوندہ مگے میرے حصے دی مجلس 4 یا 5 منٹ میں ہور پڑھنے آدھی میرا بیٹا بلکہ ہی میں کر بازار چلاؤ او جڑا قیدی ہے نا او ایک بازار جندی کمر جھکی ہوئی جندے گلے چ مزنی تاؤ جندے ہتھا چھت کڑیاں جندے پیریں چ بیڑیاں کیڑے لفظاں تے رومن دے آدھی ہو جڑا بندہ ایڈی غربت دی ستر تے ہائے نہ کرے صفیہ ویک کیا دی بیٹا نالے ویکنا لوگاں دا نقصان ہوئے لوگ پانی رو دن اللہ جانے غریب دا کوکیڈا نقصان ہے غریب خون ودا رو دے صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی تھوڑی جی ساتھ دیوے میں 2 وین پڑھ لواں آدھی ویکنا لالے میرا بیٹا اس دے نال بیبیاں کہہ دن آدھی بازار چلاؤ دھیاں دے پیو سر چوے آئے بہنہ دے بیرا آدھی بازار چلاؤ اس قیدی نو جا کے میرا سلام دے اپنا سلام آکھ تے اس نو جا کے آکھ قیدی میری ماں پہ یادی ہے اسا مدینے والے سرداراں دے من نہ لے قیدی تیرے نال بیبیاں کہہ دن قیدی دشمن زمان نہیں کس سے شہدی ضرورت ہوئی ایسا پھر دے بندہ ہی بڑا امیر ہے جیسے ہائے نہیں کی تھی مک گئی میرے حصے دی مجلس جھانگ دے غیرت مندہ لہ پئی صفیہ دی دھی بازار جنہ ماتم کرنا دیکھ میڈو میں پنی ہوئی ستر پڑھ کے سلام پیا دینا ممبر دی قسم ہے اتھے ہی جتے تیرا چوتھا امام آ یہ گل ایسی ہے جڑی قبر تک رومن واسطے کافی ہے جھانگ دے عظیم ازادار بیٹھو اس انداز دے نال جوانو زنجیرہ چ پایا سا ہاتھ بڑا حوصلے والا بندہ جڑا ہائے نہ کرے حوصلے والا بندہ اچھا رو کے صفیہ دی دھی حولے جو بول کیا دیئے قیدی قیدی قیدی
مر ونجا جملہ نہ پڑا ممبر دی قسم جوانوں جس لئے تریجی دفعہ بچی ساتھ مارے نا قیدی قرآن دی قسم کیویں برداشت کرے سو ہون تیرے چوتھے امام نے مدت دے پریشان وال چہرے تو ہٹائے نا ماتم کرنے تے دیکھ میں دو بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے باکر دا بابا دے بسم اللہ میری بہن صفیہ دی یا زہرا حوصلے نال جوانی مانے آ میرا بارہ مولا انہا لوگا دا رومن تے کرلاون قبول فرما جائیں علی دیا راضیوں نے جی کران دیا جی لکھ دفعہ کا بابا انشاءاللہ کسے اپنے غم میں تھوڑی ہائے نہ نکلے قبول تے روحانیت علی مجلس اللہ بانیان دی توفیقات اضافہ فرماوے بیمار فرمایا بسم اللہ میری بہن صفیہ دی دھی غور نس کیتا پھر متھے تے ہاتھ رکھ کے آدھی قیدی میرا سلام میرے بھائی اللہ بخت سلامت رکھے سردار وسیم عباس بلوچ چونکہ میرے استاد بھائی ہیں یہ انہوں دا لفظ جڑا میں پڑھن لگا بھیڑ جو ودی ہوئی آئی بازار شام اچ لفظ میں او پڑھا تیری زندگی دا روگ بن جاوے تے آدھی قیدی سلام بیمار دا میڈا سلام آدھی قیدی دشمن زمانی اسا مدینے والے سردار دے منن والے میری ماں پہ آدھی پردیس ہی کس شے دی ضرورت ہوئی اسا پھر دے کیڑا ہاتھ جڑا ماتم واسطے سینے تے نہ آوے بیمار دی جوانوں رات ٹپا مار کے وہ پئی بچی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے باکر دا بابا دے بیٹا جس لے واپس ونجے نہ خیمے اپنی ماں نو آکھے بیمار پیا دے میں منگن اللہ قیدی نہیں واہ بھائی صدقے بھائی صدقے بھائی صدقے اللہ تیرا ماتم قبول فرماوے میں منگن والا قیدی نہیں میں دیون والا قیدی ہوں بس اپنی ماں میری بہن صفیہ نو آکھے بھیرا نو کسے شے دی ضرورت نہیں یہ اس طرح جن تے ملک وچ بڑیاں مکانا ہویاں جلے آکھے نا اپنی ماں تے میری بہن صفیہ نو آکھے بھیرا نو کسے شے دی لوڑ نہیں تو سا گل سوکھی سن لئی چٹی ڈاڑی والے بزرگوں صفیہ دی دھی حسرت دی انگل منہ وچ سوچن لگ پئی اے بیمار قیدی بیبیاں قید تے بھرے بازار ایسے ماحول میری ماں نو بہن پیا دے جھانگا لیوں جڑے نیت کیا ہے انہوں نے دی قضا نہ اسی میں غازی دے علم دی قسم صفیہ دی دھی جوانوں ڈھے پئی زمین تے جنگ دے غیرت مندوں نہ لین نہیں سملی چادر نہیں سملی جوانی مانو ہی میں آئیے جی میں پہاڑ تو پانی آندے دور تو پئیے نا صفیہ دی نگاہ آؤ جڑے جھولیاں پھیلا کے بیٹھے اور رل کے پنیے 3 قدم اگے چاہیس تے دھی نو چاہیس ہان اللہ اس اس انداز دے نال دھی نو چاہیس اچھا رنی صفیہ اس علاقے دے غیرت مندہ وال کھول کے آدھی ہے اللہ دے نات دسا کہیں روائی جڑا تھک کے بیٹھا سن دے اس بندے دے مقدر دی بات ہے اچھا رنی صفیہ دی دھی ماتم کر کے آدھی اماں اجڑ گئی ہے قیدی کوئی تیرا رشتہ دار سمجھ آوے تے غریب بن کے ماتم ضرور کرے ممبر دی قسم جوانوں صفیہ دی کیویں پتہ لگ گئی آدھی اماں اجڑ گئی ہے بھرے بازار وچ قیدی تینو بھیڑ سجایا پتھراں دا زمین نہیں جوانوں صفیہ ایویں آئیے جویں پہاڑ تو پانی آندا ہے اللہ گواہ صفیہ بازار دے وچ قدم رکھے پاسے نال آواز آئی ہے رستہ دیو نبی دے صحابی دی دی میں دا سارے فالے پاسے منہ کرو وین کر کے آکھو یا علی تیریاں دھیاں دا اپنا نصیب ہاتھ نال سینے تے کیوں نہیں پیاندہ آؤ شام علی ملکہ تیرا پرسہ قبول فرماوے آخری 2 منٹ میں پڑھنے جنہ گلیاں بازارے جماعتم کرنے جوانوں صفیہ اٹھی آئیے جتھے تیرا چوتھا امام اللہ جان دے زنجیرہ تے متھا مار کے آدھیے قیدی میں نو بھیڑ سجے میرا سکا ویر ابراہیم آدھیے قیدی میں نو بھیڑ سجے میرا مدینی علویر سجاد آدھیے قیدی بھرے بازار میں نو بھیڑ سجنا لا تو کھوڑے اچھا رو کیا دن میرے دیکھو باکر دا بابا میں
شرم نہ کر موجزہ مدینے والے سیدہ دا آواز آدھا مینو پھپیاں دا بازار ونجڑ کھا گیا ہے کیڑا ماتمی ہے جڑا اجے نہ رو کے آدھی ہے کہہ دی تیرے چہرے تے جھوٹ بھی نہیں جڑ دا آدھی ہے کہہ دی میں تا مدینے والے سجاد نو جان دیا آدھی ہے کہہ دی میرے سجاد دی داڑھی کالی آئی تیری تا داڑھی چٹی ہے آدھی ہے کہہ دی میرا سجاد تا کڑیل جوانا تیری کمر جھکی ہوئی ہے ہن گناہ دی معافی منگے جے رومن ناوی اچھا رو کے سیدہ دے نروا میری اکبر کما رتا روڑ گیا ہے میڈا تھی گی ماتم صدقے جاوہ اے موزہ شام علی بی بی دا اچھا رو کے آدن ڈٹھی ماں ٹر دی بے غیر تاویچ جی صدقے جاوہ مار وجڑے زندگی دا پتہ نہیں ایک منزل بلند کرے میں سلام پیا دینا او جھانگ دے غیرت مندوں شام دی نگری ہلن لگ پئیے اچھا رو کی آدھی کہہ دی کی میں مان لما جو تو سجا دے آدھی کہہ دی جے مان نہیں لما تو سجا دے آدھی اللہ دینا تے ملنا سا تیرے نالے بی بیاں کاؤنے نا ہن پتھران دا جامن نہیں بیمار دا جگر تے ہاتھ ہے اکل مار کے باکر دا بابا دے جڑی ضعیفہ دی کان پچھو علی دی وڈی دی ہے جھانگ دے غیرت مندوں ممبر دی قسم صفیہ چادر لہائیے مٹی تے سٹیے اچھا رو کے آدھی ہے جو تو سجا دے او علی دی دھیے آدھی پھر اللہ دے ناتے مندہ صاحب کتے آج کل غازی آئے بس دے اس ملک دا نام دسائے رو کے آدھی میں کوشش کر کے صدقے بھائی جائیاں لی دی راضی ہونی جائیاں لی دی راضی ہونی رو کے آدھی کتھے آج کل غازی آئے بس دے اس ملک دا نام دسائے میں کوشش کر کے پاس نالو آواز آئیے میرے بازو ہوں